رکھیں۔ تھوڑی دیر بعد بحر المصائب شہنشاہ مصائب جناب ملک علی دا کھوکھر صاحب خطاب فرمان دے۔ مجلس پاک دا اعلان فرما لو 9 ذی الحج بہم کام محمدی پور مجلس دا ہے جیدے ملک دے نام علماء کرام ادا کندام خطاب فرمان دے۔ مومن انگل تماسا ذکر پاک کی شرکت ماں کا ثواب دار ناصر کریں۔ 12 ذی الحج بہم کام جسو کی ملک پاکستان دے نام علماء کرام ادا کندام خطاب فرمان دے۔ آخر تے سردار وسیم عباس فلو جلالیاں دے شداد پاک دے تبوت برآمد کران دے۔ ذکر پاک کی شرکت ماں کا ثواب دار ناصر کریں۔ بحر المصائب شہنشاہ مصائب جناب ملک علی دا کھوکھر صاحب بالکل پہنچ چکے ہیں اور بہت جلدی ممبر پاک دے تشریف لے آمن والے ہیں۔ انہوں نے پہلا میرے نہایت واجب احترام سید الذاکرین جناب سید ثقلین عباس اپنے مخصوص انداز میں ذکر فضائل مصائب محمد والے محمد بیان فرمان دے۔ انہوں نے فوراً بعد بحر المصائب شہنشاہ مصائب ذاکری دنیا دا بہت پیارا نام جناب ملک علی دا کھوکھر آپ سائی والو فتح فرمان۔ درود بلند آواز نال تلاوت فرماؤ اللہم صلی علی۔ دعا برائے ظہور حجت خدا بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کل ولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیم و حافظا و قائدم و ناصرا و دلیلم و عنا حتی تسکنہ ارزقتہ و تمتعہ فیہا طویلا۔ یا رب محمد و آل محمد رب صلی علی محمد و آل محمد۔ اپنی اپنی دعاواں ذہن وچ رکھ کے درود بلند آواز نال تلاوت فرماؤ اللہ۔ جتنے تشریف فرماؤ کوشش کرو تھوڑے تھوڑے اگے آ جاؤ تاکہ مجلس پاک دا ماحول بن جائے۔ بزرگ بے شک بیٹھے رہو مگر جوان تھوڑے تھوڑے اگے آ جاؤ، چند منٹ ذکر پاک ہے۔ درود بلند آواز نال تلاوت فرماؤ اللہم توحید کے جلووں کا خریدار بھی میں ہوں۔ بسم اللہ۔ عادتاً نہیں عبادتاً ہر اپنی مجلس دے آغاز تو پہلے میں 4 قطعے بادشاہاں دے حضور پیش کرنا، اور میرا دل ہے میرا اپنا گھر ہے، ایک بانی دی حیثیت نال میں آیا۔ انہوں نے جلدی بلایا فون کیتا ہے، میرا پروگرام تے نہیں مگر بادشاہ جڑے ویلے ڈیوٹیاں لاندن تو پھر کوئی بھی بندہ روک نہیں سکتا۔ پہلا قطعہ توحید کے جلووں کا خریدار بھی میں ہوں۔ سوال کرو ثقلین کون آکھرے کیڑے مقام تے آکھرے؟ بابا جی تاجدار امامت دی چوتھی کڑی، نام علی ہے، لقب سجاد ہے۔ جڑے ویلے میرے امام آئے نا دربار یزید تے اے بغیرت طاقت دے پہلے ذہن وچ نقشہ روے، ہن اللہ دے شیر دے ہاتھ بدے ہوئے، پیراں چ بیڑیاں گلے چ توک، اے بغیرت یزید طاقت دے نشے چوٹھے تے میرے امام والے پاسے ویکھ کے دے تسی ہار گئے، میں جیت گیا، تخت میرا بخت میرا۔ میں اس سارے منظر نو فضائل چ پڑھنا چاہنا، توجہ میرے والے پاسے رکھنی ہے۔ اے بغیرت ادے تسی ہار گئے، میں جیت گیا، تخت میرا بخت میرا، ہواری میرے وزیر میرے مشیر میرے، میں 36 ریاستاں دا بادشاہ تے ہر چیز میرے کنٹرول ہے۔ جڑے ویلے ساکھیا نا میں 36 ریاستاں دا بادشاہ تے ہر چیز میرے کنٹرول ہے، اس لئے میرے امام دادے علی علی اکھاں چاہیاں تے اس بغیرت دی اکھ چک پا کے دن تو آدھیں تخت تیرے من سنیان، توحید کے جلووں کا خریدار بھی میں ہوں، حیدر بھی محمد بھی علمدار بھی میں ہوں۔ بسم اللہ کرام۔ امام فرمائے توحید کے جلووں کا خریدار بھی میں ہوں، حیدر بھی محمد بھی علمدار بھی میں ہوں، ریت ہے نبی جس کی وہ سردار بھی میں ہوں، بد نسل سنو جعفر تیار بھی میں ہوں۔ بسم اللہ کرام۔ امام فرمائے تنو پتہ ہی نہیں کربلا وچ کیا ہوئے، تو آدھیں تخت تیرے بخت تیرے،
ہواری تیرن وزیر تیرن مشیر تیرن تو جان دے ہی نہیں تیرا ادراک ہی نہیں کربلا اچ کیا ہے تو خود ہی ذرا سوچ بھلا کون لڑا ہے نہ ابن مظاہر نہ میرا جون لڑا ہے عباس بھی خاموش تھے نہ اون لڑا ہے کربل کے خداوند سے فرعون لڑا ہے بسم اللہ کرام یا علیہ السلام بلا تسبیح جڑے بندے زواریاں کر رہے ہیں مالک قبول فرم بے شک یقیناً قبول ہے تے بندے جان دن جڑے نہیں جا سکے میرے سمیت مالک زواری نصیب فرماوے جڑے بندے زواریاں کر رہے ہیں میری گل دی تائید کرو ایک پاسے یا نبی دی قبر دربار یزید ہے ایک پاسے یا نبی دی قبر ہے تے میرے امام اس بغیرت دی آنکھیں چک پا کے دن تنو پتہ ہی نہیں کربلا اچ کیا ہوئے تو خود ہی ذرا سوچ بھلا کون لڑا ہے نہ ابن مظاہر نہ میرا جون لڑا ہے عباس بھی خاموش تھے نہ اون لڑا ہے کربل کے خداوند سے فرعون لڑا ہے امام اس قبر والے پاسے اشارہ کر کے دن تنو لگ دے جو میرے ہاتھ بدے ہوئے امام فرمایا میں چاہوں تو اس قبر سے یحییٰ کو جگا دوں ناخن کے اشارے سے تیری شام اڑا دوں بسم اللہ کرا درود بلند آواز نال تلاوت فرماؤ صلی اللہ محمد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ بسم اللہ الرحمن الرحیم صلوات اللہ الحمدللہ رب العالمین الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین نبی دی ذات صلوات اللہم الصلاۃ والسلام علی اخیہ ووصیہ ووزیرہ وخلیفتہ ووارث علمہ علم الاولین والآخرین علی ولی دی ذات صلوات اللہم الصلاۃ والسلام علی سیدۃ الجلیلات مخدومۃ المحرومان حق میراث ابیہا خط لکھیا قوم دی شہزادی بسم اللہ کرام تھوڑے بندے سمجھیں خط لکھیا قوم دی شہزادی سوال کرو کس نو تے قیدی بابے دے نامے بسم اللہ کرام او دھیاں سکھ دیاں نی ملاقات کوں بابا پتران دے ڈھیر سلام ہو گئی میرے حصے دی حاضری او دھیاں سکھ دیاں نی ملاقات کوں بابا پتران دے ڈھیر سلام رنی ہے میری سین تے پیو نو محتب ہو کے پیا دیئے اساں سنیا ہے تانگ کوٹھڑی ہے نیویں کر سنگ دے آرامے او تساں وطن تے ولسو یا قید اچ بابا لانگ ویسی عمر بسم اللہ کرا ماں حسین بادشاہ دی تو انہوں کسے کمینے دا محتاج نہ کرے عبادت میرے حصے دی ہو گئی بسم اللہ کرا
بی بی آدھی ہے اساں سنیا ہے تنگ کوٹھڑی ہے نویں کر سنگ دے آرام او تساں وطن تے ولسو یا قید چ بابا لنگ ویسی عمر. بسم اللہ کرا. رونا تسی اتنا ہے جتنا میری مخدومہ چاندی ہے. عبادت میرے حصے دی یقیناً ہو گئی. کیڑے ویلے دی گل کیتی ہے مدینہ محمد دا بغیر کسے تمہید تو تسی بے توجہ نہیں کرنی. بغیر کسے تمہید تو میں پہلا جملہ مصاحب دا پیادا. مدینہ محمد دا عید دا دن نے تے بغیرت حاکم دے بھیجے ہوئے بغیرت سپاہی میرے امام موسیٰ کاظم دے ہتھنچ بازار سرے بازار کڑیاں پوائیاں پیرانچ بیڑیاں گلے چ توک. جتنی دیر تک کڑیاں پوین دے رہنا میرے امام بولے نہیں. کوئی ایڈا شریف سید ہے جڑے والے کڑیاں پوان تو فارغ ہوئے نا اس لئے میرے امام ہولے ہولے بول کے پیادن کڑیاں جو پوین دیو میرا کوئی جرم ہی ہے. ایک بغیرت ہاس کے آدھا ہے تیرا یہ جرم تھوڑا ہے جو تو زہرا دا پتر ہے. بسم اللہ کرام. بغیرت ہاس کے آدھا ہے تیرا یہ جرم بڑا ہے تو بطول دی اولاد ہے. میرے امام دے ہتھنچ کڑیاں پیرانچ بیڑیاں اتنی جلدی مضمون ہوندے نہیں. پیرانچ بیڑیاں گلچ توک پا کے ٹر پہ جڑے والے بازار چ باہر نکلن نا تے میرے امام دا گزر ہوئے اپنے دروازے تو. جڑے بندے میرے والے پاسے پہ وے دیو امام دا گزر ہوئے اپنے دروازے تو تے میرے امام دے قدم رک گئے. ہولے ہولے بول کے پیا دن اے میریاں دھیاں دا گھر رے. تھوڑے بندے سمجھن نا جے اجازت دیو تے میں دھیاں نال ودا کر لاں. ایک بغیرت ہس کے آدھا ہے جے دھیاں نو ملنا ہی تے ضمانت ہی دے. مدینہ محمد دا شہر محمد دا نواسہ محمد دا تے بغیرت پہ آدھے ضمانتی دے. ایک یہودی دکاندار ہاں اٹھے آئے تے انہاں دے پاسے ویک کہ آدھے حیاء کرو جدہ کلمہ پڑھ دے ہو او دی اولاد کو ضمانتہ منگ دے ہو اس غریب کرنا بھی کہ دھیاں نال ودائی تے کرنا ہے. اے بغیرت آدھن جے توں زیادہ گل نہ کرنا ہے تے ضمانت دے. اے آدھے میں ضمانت سارے مل کے آکھو بھلا ہوئے اس آکھے میں ضمانت دینا اے میری دکان ہے اس غریب نو دھیاں نال ودا کرن دیو. ہن پہلا جملہ مصاحب دا جڑا بندہ ہن تے عبادت نہیں کر سکیا میرے امام ویڑے چ قدم رکھے تے جویں جو دھیاں مٹی تے بیٹھی ہوئیں نن تے نظر پئیے پیو دے ہتھنچ کڑیاں پیرانچ بیڑیاں گلچ توک معصومہ قوم دی نظر پئیے تے تلیاں ٹیک کے اٹھیے انجائیے جویں جھکا لے پاسے پانی آندے. کوئی پیو دی داڑھی چم دیے کوئی پیو دے قدم چم کے آدیے بابا کہیں کڑیاں پوائیاں سید آدھا مسلمانہ بابا کیوں پوائیاں. سید دی آواز پیان دی آدن جو مبلغ دی ضرورت ہے اس لئے معصومہ قوم انجھے نکے نکے آت پیو دی داڑھی تھلے رکھ کے پیا دی بابا ایک گل دا جواب تے دے. سید متھا چون کے آدھے کیڑی گل اس لئے رنی ہے موسیٰ کاظم دی دھی تے رو کے پیا دی بابا جڑے مبلغ انج ویندن وہ واپس ولدے بھی ہیں اس لئے رنہ ہے میرا امام تے باندہ باندہ زمین تے بہ گئے تے دھی دا متھا چون کے آدھے میرا بچہ امتی والان دن سید کوئی ولدے. بسم اللہ کرا. سید رو کے پہ آدھے امتی والان دن ساڑھے جتنے بھی وین دن انہوں دے جنازے واپس آن دن. بسم اللہ کرا. امتی والان دن سید کوئی ولدے. میرے امام دھیاں نال ودا کیتا پترہ نال ودا کیتا ٹر دے اتھے آئین جتھے پینگا ہا. میرے امام پینگے چھیاں مہینے دا پتر چاہے تے پتر دا مدھا چمیں تے رو کے پیادن رضا دی ماں جی مولا رضا دی ماں میری ساری اولاد اگر ضد کرے نا جو میں پیو نو ملنا ہے آمن دیویں یا نہ آمن دیویں تیری مرضی مگر جڑے ویلے میرا اے پتر آکھے نا تو پھر کھیر بخش دیویں پیار کر دیویں کیوں جو اس جیندیاں کوئی نہیں ولنا. بسم اللہ کراں اس جیندیاں کوئی نہیں ولنا. میرے امام دھیاں پترہ نال ودا کر کے ٹر پہ. عید دا دن نے اللہ درجات بلند کرے سرائکی ادب دے ذاکران بابا صابر حسین چھبیل علیہ وہ اتھے کہ جملہ دیاں اگر آکھو تو سناواں وہ فرمیندے ہوں دے آئین
جڑا سفارش پہ کردا ہے نا وہ کڑیاں چ جڑا بندہ بی بی پاک نو مکان دے ونا ہے نا میں ضمانت دینا او دی ہائے ضرور نکل سی آدن جڑا سفارش پہ کردا ہے وہ کڑیاں چ جن دی سفارش پہ کردا ہے وہ پینگے چ رو کے آدے ہیں پینگے والا دی مسئلہ پہ کڑیاں لاجے قیداں کھڑا نہیں بہندا ہے بسم اللہ کراں پینگے والے دی مسئلہ پہ کڑیاں لاجے رکوع وچ قیداں کھڑا نہیں بہندا ہے ایک دن قاسم عید دا دن نہ تے قاسم عید دی نماز پڑھنے واسطے گئے میرا دل ہے جو میں اس شہزادے دی شہادت سنا ماں بڑی گھٹ شہادت پڑھی ویندی ہے عید دی نماز تو فارغ ہو کے جڑے لے قاسم گھر آئے نا تے بھیڑاں دی پئی ہے نظر تے قاسم دی آنکھاں چانسو تے رنی اما سوما رو کے پیا دی اما بیکھو نا قاسم پیا روندے قاسم دے رومن دا نام آئے نا تے بی بی تلیاں ٹیک کے اٹھیے اگے ہی دھیاں دے پردے دی ضمانت دا ذمہ میری سین دے مونڈے آتیا جلدی دے نال قاسم دے قریب آئیے رو کے پیا دیئے اگے دھیاں روندیاں تے میرے کول چپ نہیں ہوندیاں تو کیوں رونا ہے سید رونا ہے تے ماں دے قدمہ تے ہاتھ لا کے دے اماں ہر گل دا جواب با دے دے ساں پہلے منو دس جو میرا بابا کہہ دیئے بی بی آدھی ہے نہیں قاسم تے میرا بابا کون ہے بی بی آدھی ہے تیرا بابا مبلغ ہے رو کے پہ آدھے میرا بابا کتھا ہے بی بی آدھی ہے اللہ دے دین دی تبلیغ دی خاطر بغداد گیا ہے جڑے والے آکھے نا اللہ دے دین دی تبلیغ دی خاطر بغداد گیا ہے حوصلے باندھی زمین تے بہ گئی تے قاسم دا متھا چوم کے آدھی ہے توں کیوں پوچھ دیں رو کے پہ آدھے لوگ آدھیں جو تیرا بابا باغی ہے بسم اللہ کراں بی بی آدھی نہیں قاسم تیرا بابا مبلغ ہے بابے دے ولن دی کوئی امید جڑے ویلے قاسم پوچھے نا بابے دے ولن دی کوئی امید اس لئے پتر آئی نا تینجے ہاتھ بن کے پیا دی میں توڑے گھر دی نکرانیاں توڑے گھر دی کنیزاں امام دی ڈیوٹی کی تھی انہیں امام دی اندھیاں دی ذمہ میرے کفالت میرے ذمہ انجے ہاتھ بن کے پیا دی میں نہیں جان دی تیرا پیو تیریاں دھیاں نو تیریاں بہناں نو آدھا امتی والان دن سید کوئی ولدہ ہے قاسم دی آواز پیاں دی اماں اگر اے گل ہے تو پھر میں بابے نو ملن ویساں مالک توڑی ہائے قبول کرے پھر میں بابے نو ملن ویساں اس لئے میری سین قاسم نو پیار نال قریب بہا کے تو رو کے پیادن قاسم میں منع نہیں کر دی کیوں جو تیرا پیو حکم کر گئے مگر ماں تے ایک منت لا رات لان دے بھینا نو سمن دے جنہ سم پہیاں متے کو آپ ٹورے سا ہو گئی رات پرسا میرے حصے دا ہو گئی رات قاسم تیاری کی تھی ہن مدینہ محمد دے ذہن چ رکھو تے میری سین وصیتاں پہ کر دیئے رو کے پیا دی قاسم کوئی ذات پوچھی تے نہ دسیں بسم اللہ کراں توڑی ہائے نکل گئی ہے کیوں جو تسی سمجھ گئے ہو مدینہ محمد دے موسیٰ کاظم دا پتر کائنات دے امیر سید انت رو کے پیا دی کوئی وطن پوچھی تے نہ دسیں ویرانے دے سفر کریں جنگلان دے سفر کریں قاسم ماں نو ودا کر کے ٹر پہ رات نو سفر کرنا دن نو قیام کرنا سفر کردہ سید ہلے دی جامعہ مسجد دے باہر آئے بسم اللہ کراں ہلے دی جامعہ مسجد دید پئیے تے نمازی آ رہے نماز پڑھ کے جا رہے کسے بندے نہیں پوچھے آؤ پردیسی بکھائیں کھانا دے ویے تسائیں پانی دے ویے قاسم مسجد داخل ہوئے جڑے ویلے نمازی نماز تو فارغ ہو کے ٹر گئے قاسم دیوار دی ٹیک لا کے بہ گئے تاریخ اللہ لکھ دے تھوڑی دیر گزری ہے مسجد ایک بندہ داخل ہوئے تاریخ اللہ اس دا نام ابو بصیر لکھے ابو بصیر انجے نظر کیتی ہے نہ تے اندھیرا ہا ابو بصیر سمجھے مسجد خالی ہے ابو بصیر پہلے مسجد دا دروازہ بند کیتا ہے ٹر دویا تاریخ اللہ لکھ دے مومن آئی ٹر دویا میراب دے قریب آئے پہلے کربلا لے پاسے منہ کر کے آدھے نہیں بھول دا تیرا بھج دے گھوڑے تو لاہنا بسم اللہ کرنا پھر شام والے پاسے منہ کر کے آدھا نہیں بھولدا تیرا 9 لاکھ دے مجمع چادر منگنا پھر بابا جی انجے نہ ہولے زبان اچھی آواز نال کوئی بندہ اے او دورے جتھے سادات دیواراں سمائی گئے ہولے پہ آدھا اے کدے تے تیریاں کڑیاں لاسن تمہیں دھیاں کول ولسیں جڑا آخری وین کیتا ہے نا ابو بصیر قاسم دے جگر تے اثر کر گیا ہے انجے ٹلیاں ٹیک کے اٹھے تو ٹر دویا ابو بصیر دی کنڈ پچھوں آ کے پیدا ہے چاچا بسم اللہ کراں چاچا ابو بصیر وال کے ڈٹھا گھبرا گیا ابو بصیر مشکل دور آئی اوکھا دور آئی
یہ تکیے دا دور ہے، یہ دور ہے جتھے سادات دیواراں سمائے گئے، زمین سمائے گئے. تے ابو بصیر نو سید بھی نہیں دسیا جو میں موسیٰ کاظم دا پتر ہاں. جڑے ویلے سکھے نا چاچا تے ابو بصیر گھبرا گیا. قاسم انجے ابو بصیر دے مونڈے تے ہاتھ رکھ کے دے گھبرا نہیں، جندیاں قیداں تو کھڑا رون دے نا، میں اسے دی تلاش سے چاہاں. جڑے ویلے کہے نا میں اسے دی تلاش سے چاہاں. ابو بصیر ان دے منہ تے ہاتھ رکھ کے دے اچھا نہ بول، مگر منو ایک گل دا جواب دے. میں کی میں مننا جو تو مومن ہے؟ مومن ہونا ایک دوجہ نال پیار کریا کرو. ایک وقت ایسا گزرے جو مومنہ نو مکان دیون والا بندہ کوئی نہیں لبدا. رو کے پیدے میں کی میں مننا جو تو مومن ہے. اس لئے جڑی قاسم گل کیتی ہے نا، زمین و آسمان دا رونے. رو کے پیدے جڑی زینب دا تو نہ نہیں چاہیا، منو دی چادر دی قسم، بسم اللہ کرام، منو عباس دے علم دی قسم میں مومنہ. مومن دا نام آئے تنجے بازو ناپ کیا دے، یہ مناسب جگہ نہیں. لوگ بڑے کمینن میرے نال گھر رہا جے حسین نو مکان دیونیاں. ہون اگو گو شریف میں زبان ٹر پیا، پچھو پچھو شریف میں مان ٹر پیا. دروازے چ داخل ہوئے تے قاسم دے قدم رک گئے. جڑے بندے سارا مضمون سونا ہے، میں وین دے بالکل قریب ہاں. رومنا تو ساں اتنا ہے جتنی میری مخدومہ چاندی ہے. انجے قاسم دے قدم رکن تے ابو بصیر ویڑچ قدم رکھے، پچھا ویکھے تے قاسم کوئی نہیں. واپس آئے نا تے انجے قاسم دا متھا چوم کہہ دن جے تو حسین دا مکانی ہے تے لنگا، تیرا اپنا گھر رہے. ہن اگوں اگوں ابو بصیر پچھوں پچھوں قاسم، اگوں اگوں ابو بصیر پچھوں پچھوں قاسم ویڑے چو گزر کے تے حجرے چ آ کے بیٹھن. اجے ابو بصیر زمین تے نہیں بیٹھا تو کناں تے رومن دی آواز آئیے. جلدی دے نال تلیاں ٹیک کے اٹھے ابو بصیر ویڑے چائے تے نظر کیتی اندی زوجہ رو رہی. جڑا بندہ ہن تھی ہائے نہیں کر سکا، بابا جی اندی زوجہ روندی پئی قریب آ کے پیادے روندی کیوں ہے؟ اندی زوجہ دی آواز پیاندی ہے کون ہے جڑا ساڑے ویڑے چو گزرے؟ ابو بصیر دی آواز پیاندی ہے میرا مہمان ہے. اس لئے ابو بصیر دی زوجہ رنی ہے تے رو کے پیاندی ہے مندیاں تیرا مہمان ہے. اے بھی مندیاں شریف ہو سی پر کچھ میرے پردے دا خیال کریں، آخر میں زینب دی منتا داراں. جڑے والے ساکھ ہے نا کچھ میرے پردے دا خیال کریں، آخر میں زینب دی منتا داراں. اس لئے ابو بصیر دی آنکھاں سرخ ہو گئیاں تے زوجہ نو جھنک دے کیا دے اگلا میں تیرے پردے نو من مدت دے بعد زینب دے برا دا مکانی ملے ہے. زینب دے برا دے مکانی دا نام ہے نا تے ابو بصیر دے قدمہ تے ہاتھ لا کے آدھی جے زینب دے ویر دا مکانی ہے تے منو ملن دے. بھج پئی ہے ابو بصیر دی زوجہ حجرے چاہ کے قاسم دے قدمہ تے ہاتھ لا کے پئی آدھی جی میں مومن ہے نا شالا سید ہوئے یا مکانا دے مل پوے نا. اس لئے دیوار نال ٹکر مار کے آدھے ہاں تا سید مجبوریاں کھا گئی ہیں. بسم اللہ کرا، ہاں تا سید مجبوریاں کھا گئی ہیں. ہن اس رات قاسم عارضی قیام کیتا ہے ابو بصیر دے گھر. رات خواب وچ بابا ملیا، او ہتھاں چ کڑیاں، پیراں چ بیڑیاں، گلے چ توک تے قاسم دا متھا چوم کے پیا دن قاسم جی بابا. قاسم بغداد نہ ہوئے، سید ادا ایک بغداد نہ ہوئے، دوسرا بہنا کول واپس نہ جاویں. بابا زندگی سید ادا جتھے نبھدیا نبھا چا. پھر قاسم مستقل قیام کیتا ہے ہلے دی سرزمین تے. دن نو سبیل تے نوکری ملی، دن نو سبیل تے رات ابو بصیر دے گھر، دن سبیل تے رات ابو بصیر دے گھر. وقت گزر دا رہا. انجے ایک دن ابو بصیر دی زوجہ ابو بصیر دے قریب آئی تے آکے پیا دیئے ابو بصیر ہن میری دھی سن نے بلوغت نو پہنچ گئی ہے. تاریخ علیہ اس دی دھی دا نام آسمہ لکھا ہے. آدھی یہ میں چاندی ہاں جو میں دھی نو وسدہ ویکھاں. یہ جملہ ہے جڑا بندہ جملہ سمجھ گیا نا اس نو میرے سارے مضمون دی میرا مقصد پورا ہو گیا. جڑے ویلے ساکھ ہے نا جو میری دھی سن نے بلوغت نو پہنچ گئی ہے، میں چاندی ہاں جو میں دھی نو وسدہ ویکھاں. اس لئے ابو بصیر ہولے ہولے پیا دے داڑھی تے قاسم دی بھی لے پئیے. بسم اللہ کران داڑھی تے قاسم دی بھی لے پئیے. تے انجے قاسم بھی اسے گھرے چران دیا انجے ہولے جے لہجے پیا دیئے ابو بصیر میں مندیاں قاسم شریف ہے، میں مندیاں حیاء لائے،
مگر اللہ جانے کون ہے، نہ حسب دا پتہ نہ نسب دا پتہ، رل آیا ساڑے گھر آئے. جڑے ویلے ساکھ ہے نا نہ حسب دا پتہ نہ نسب دا پتہ، رل آیا ساڑے گھر آئے. اس لئے ابو بصیر دیاں آنکھاں وس پئیاں تے اچھا بولے زوجہ نال رو کے پیا دے اے تو گل ہون کیتی ہے آئندہ گل نہ کرے. ان دی زوجہ قدمہ تے ہتھ لا کے دی کیوں ابو بصیر؟ اس لئے رننا ہے ابو بصیر تین دے پاسے ویکھ کے دے تو نہیں ویکھیا جڑے ویلے صبح دے ٹائم مشک پا کے ویڑے چ ٹر دے منو کانڈ پچھو سگواں ستواں امام نظر آندا ہے. بسم اللہ کرا رو کے پیا دے منو کانڈ پچھو ستواں امام نظر آندا ہے. ابو بصیر اٹھیا ہو گیا فیصلہ تے قاسم دے کول آ کے پیا دے قاسم جی چاچا جان جی بولا. دیوار الموں کر کے دے میں کتھوں لے آواں. ابو بصیر قدمہ دے ہتھ لا کے دے قاسم تیریاں بھیڑاں کوئی نہیں. بسم اللہ کرا تیریاں بھیڑاں کوئی نہیں. اس لئے قدمہ دے ہتھ لا کے دے چاچا اگے ساڑھے چ غیرت دے مریض گزر گئے، میرے سامنے بھیڑاں دا نام نہ چاہ. ساڑھیاں اس لئے باہر آندیاں جڑے ویلے اللہ دے دین تے اوکھی بن جائے. بسم اللہ کرا ساڑھیاں اس لئے باہر آندیاں جڑے ویلے اللہ دے دین نو ضرورت ہوئے. شادیاں تے کدے نہیں آئیاں. ہو گئی شادی، تاریخ اللہ لکھ دائے کچھ عرصے بعد اللہ نے قاسم نو ایک دھی عطا کیتی. نام اس بھین دے نام تے رکھیا جڑی کم دیاں پہاڑیاں چ رول کے مر گئی. نام فاطمہ رکھیا. گزردہ رہا وقت، ایک دن قاسم سبیل تو گھر آئے. یہ آخری جملہ تمہید دا تے میں ایک وین کراں، مجلس میرے حصے دی مکمل ہے. گزردہ رہا وقت، ایک دن قاسم سبیل تو گھر آئے تے ویڑے چ نظر کی تھی. تھوڑے بندے سمجھ سو مگر جڑے سمجھ گئے میری عبادت ہو ویسی. انجے نہ ویڑے چ نظر کی تھی تے زوجہ لے پاس سے ویک کیا دے آسما جی قاسم فاطمہ نظر نہیں آندی. فاطمہ دا نام آیا نا تے اس نو تے پتہ کوئی نہیں جو اے سجاد دا پتر ہے، اے حسین دا پتر ہے. تے انجے بڑی بے جھجک کو کیا دی قاسم او بازار گئی ہے. بسم اللہ کرام بازار دا نام آئے نا تے سید دے پیران تھلو زمین نکل گئی. انجا ہے جی میں جھیکا لے پاسے پانی آندہ ہے. باہر آکے دھینو نال لے کے جا کے ویڑے اچھی جگہ تے بہا کے تے گلے چ کپڑا پا کے ہاتھ بن کے بے دے میرا بچہ میں تیرا پیوں ہاں غریب الوطنہ تیرے سامنے ہاتھ بن کے منت کرے نا آج دے بعد بازار نہ جاویں. جڑے ویلے آکھے نا آج دے بعد بازار نہ جاویں. اس لئے معصومہ نکے نکے ہاتھ پیوں دی داڑھی تھلے رکھ کے دی ہے میں بابا منو جو بازار ونجن تو منع کرے نا میں کوئی سید زادیاں. بسم اللہ کرا اس لئے دیوار نال ٹکر مار کے دے ہائیں تا سید زادی میں دس نہیں سکدا. بسم اللہ کرا ہائیں تا سید زادی میں دس نہیں سکدا. گزردہ رہا وقت قریب آواں چند او چڑھ پیا جڑے چند انتظار چو. بسم اللہ کرا قاسم سبیل تے انت چند محرم دا چڑھیا. سید مشک پانی دی رکھی تے گھر آ گیا. گزردہ رہا وقت دی کھانا لے کے آویا تے سید دیوار الموں کر کے دی میرا بچہ منو کھانے چنگے نہیں لگ دے. پانی لے کے آویا رو کے دی فاطمہ میرا بچہ منو پانی چنگا نہیں لگ دا. ایک دن نا دی کھانا اور پانی ایک پاس سے رکھ کے نا تے انجے قریب آ کے قاسم دے قدمہ تے ہتھ لا کے دی بابا اے سارے جڑے تنو روندیاں ویکھ دے نے تے نہیں جان دے میں تیری دھیاں تیرا خون ہاں. میں محسوس پہ کر دیاں جڑے دن دا چند محرم دا چڑھے ہے تو چھپ چھپ کے رونا ہے. اس لئے سید رو کیا دی میرا بچہ میرے قریب آ میں تنو محرم دا قصہ سناواں. انجے جھولی چ بہا کیا دی میرا بچہ ایک مدینے دا بادشاہ بڑا سونا پیا وسدا امتوں دے کولو وطن چھڑایا. دو دھیاں نال گھن گیا ایک دھی ٹکا گیا. جڑے ویلے سید اتھاں پہنچ دائی نا بابا جی مر جانا لے جملن جڑے ویلے اتھاں پہنچ دائی نا اس لئے دھی پیو دے گالے چ بائیں پا کے دی ہیں بابا ان دی دھی دا نا سکینہ بھی ہا. بسم اللہ کرا رو کے آدھائی ان دی ایک دھی ہے جڑی جنگلہ چ رول رول کے مر گئی. سیدہ دے انہوں کفنی کوئی نہ ملے آ. بسم اللہ کرا جولیاں پھیلاؤ تے میں وین دے قریب آواں. گزر گئے بابا جی 7 محرم تک دے دن 8 محرم 9 محرم بڑی اوکھی گزاری ہے. سید جولیاں پھیلاؤ عبادت میرے حصے دی ہوگی میں ایک وین کر کے تے طالب دعا. 10 محرم دا دن چڑھے آئے
सैयद फटिया पुराना लिबास पाया है, धी को ना ले आए करबला ले पासे टुर पिया करबला बवजी हिल्ला तो बिल्कुल नजदीक है, करबला जाके धी को ऊंचे टिब्बे ते बहाया है। सैयद टिब्बियां च वैन करने शुरू कीते न, मासूमा दी वैन तो सारे ही करेंदे आन, वैन नाना अबू बसीर ही करेंदा, वैन अम्मा ही करेंदी आई, पर बाबा कोई वड्डे दुखी वैन करेंदा। बीबी आदि है जड़े वेले मैं कल लाया है, ते रो रो के आदा बैठा ही नहीं भूलदा, तेरा बजदे घोड़े तुलाना रो रो के आदा बैठा ही नहीं भूलदा, तेरा अकबर दी लाज दे टुकड़े चाना नहीं भूलदा, तेरा अकबर दे सीने चू बरछी कढ़ना। गुजर गया बाबा जी 10 मुहर्रम दा दिन जड़े वेले ढलन दे करीब आया है। बीबी आदि है बाबा मेरे सामने आके दोजानू मिट्टी ते बह गए। बीबी आदि है मेरे गल च बाई पा के पिया दे, मासूमा मेरा बच्चा मैं तेरा प्यू हाँ, गरीबुल वतन तेरे सामने हाथ बन के मिन्नत करे ना दुरलहा। बीबी आदि है मैं दुरलहा वत बाबा मैं कुआदन सर तू चादर लहा, बीबी आदि है मैं सर तू चादर लहाई है, वत बाबा मैं कुआदन सारे च खाक पा, शाम वाले पासे मुंह करके आग सकीना मैं तेरी सुन्नत। बीबी आदि उसले मैं प्यू दे गल च बाई चपाइन, मैं आखे बाबा सच दसा मैं सकीना दी क्या लगदियां, सैयद आदा ओ सरदार न सनो कराए तू किवें जानदी है। बीबी आदि बाबा अज 5वीं रात है, एक बच्ची मेरे ख्वाब विच आंदी है, मेरे सर ते हाथ रख के आदी है मासूमा जागिया यतीमी दे मौसम आ गए नी। बीबी आदि मैं कुआं दी जाग तेरे बाबे नु ज़हर मिलण वाली, बिस्मिल्लाह करा बिस्मिल्लाह करा। गुजर गया 10 मुहर्रम दा दिन, बाबा जी सबील ते सैयद नु ज़हर मिली, औखा घर दे दरवाजे ते आए, सारा मजमून छोड़ गया, सैयद दरवाजे ते दस्तक दिती है, अंदरों बदकिस्मती नाल मासूमा दरवाजा खोला है, दरवाजा खुलन दी देर आई धी दी दीद पई है, प्यू दे चोले ते राते जिगर दे टुकड़े बाहर पे आंदे न, मेरी सैन प्यू दे गल च बाई पा के आदी है बाबा हुण तंडसा मेरा दाद का वतन केड़ा है। बीबी आदि है हुण तंडसा मेरे दादे दा नाम क्या है, सैयद दादा मासूमा मेरा बच्चा ए वक्त नहीं मैं थका आया जल्दी कर मां नु बुला। मेरी सैन दी आवाज पई आंदी है बाबा ओ तनान की हवेली च कोई नुकसान हो गया है, सारा खानदान उत्था ही इकट्ठा है, सैयद दादा जल्दी जा जा के मां नु आख वैणा दी बस कर, मेरे प्यू नु ज़हर मिल गई है, जड़ा बंदा हुण ते इबादत शामिल नहीं हो सका। मासूमा भज पई है जल्दी दे नाल वेड़े चाहिए, मां दे कदमां ते हथ ला के आदी अम्मा वैन बस कर मेरे प्यू नु ज़हर मिल गई है। जड़े वेले आसमान नु पता लगा है जो कासम नु ज़हर मिल गई है, हिले दियां गलियां च बजना शुरू कीता है, मूसा काज़म दिनों पहला कदम वेड़े च रखा है, नजर पई है कासम चौथी खून दी उल्टी कीती है, उसले आसमा जल्दी दे नाल करीब आई है, कदमां ते हथ ला के आदी कासम ए जुमले जड़े जुमले वास्ते इतनी मेहनत कर आया, मेरी सैन दी आवाज पे आंदी है कासम जे मैं देर लई होवे मैं को माफी देवे मेरी मजबूरी बन गई है। उसले कासम दी आवाज पे आंदी है मेरे नाल वड्डी केड़ी मजबूरी है, रुन्नी है मेरी सैन ते रो के पे आंदी है कासम साडा एक 7वां इमाम है जिंदा नाम मूसा काज़िम है। बीबी आदी उन सभी उनजार मिल गई है, उनदा मैयत बगदाद दे पुल ते रुलदा पिया है, बावें जो जेडी ओ खिजार मिली आई उठींदा आया है, दीवार नाल टक्कर मार के आदा हायो मैं गरीब दा बाबा ओ सैयदा दादा ते कोई ज़हर मिल गई है,